درمیان میں پورے طائف کو مسل دے رکھ دے وہاں سمندر والا فرشتہ ہے عرض کریں دے یا رسول اللہ حکم دے انہاں کو سمندر تے غرق کر دے وہاں حفیظ جلندری آدھے کہ حضور علیہ السلام نے ساریاں دے گالی سنیا گالی سن دے حضور دعا دے ہاتھ چاہتے حضور نے کیا منگے حضور کھڑے منگ دن الہی رحم فرما طائف کے مکینوں پر الہی دھول برسا پتھر والی زمینوں پر اللہ جنہ میں کو پتھر مارن تو انہاں دو تے پتھر نہ وسا بلکہ تو انہاں دو تے رحمت دا می وسا اللہ اے دین دے نہیں ہے اے نہ صحیح تو انہاں دے نسلہ کو ہدایت عطا فرما حضور علیہ السلام اے دعا منگی اور توجہ کرے سو عاشقان دے سینے جو ٹھنڈ پوسی صحابہ عرض کی تھی یا رسول اللہ سارے نبیاں دعا منگڑے جلدی کی تھی تو سندہ دعا منگڑے جلدی کہنی کی تھی حضور علیہ السلام نے اپنی چادر تطہیر دا اشارہ کر دے اشارت فرمایا انی اختبات و دعوتی شفاعتا لے امتی الہ یوم القیامہ میرے غلاموں میں زمین دے میں مکہ دی سرزمین دے ظلم و ستم برداشت کیتن میں کو کافرہ عذیت نہیں دیئے ظلم کیتن میں برداشت کیتن میں مدینے علیہ دے ظلم برداشت کیتن لیکن دعا نہیں منگی آمنہ دلال نے ارشاد فرمایا اے میرے غلاموں او دعا میں لکوات رکھ نہیں دیئے جدن قیامت دی دیوار ہو سی نفسا نفسی دا عالم ہو سی کوئی کہیں دا سکا کے نہ پڑ سی سکی ماں اولاد کو لپے خبر دینے سی پیو کیسی میری اولاد نال کوئی تعلق ہے نہیں مدینے دے والی نے ارشاد فرمایا او دعا میں لکوات رکھ نہیں دیئے قیامت علی دیوار ہوا دعا امتی شفاعت واسطے منگسا ہر ظلم و ستم برداشت کیتے دعا نہیں منگی او دعا ہوں دیوار منگسا جنہاں میری امت تے اوکھی آوے او آپ واسطے نہ منگسا بلکہ امت واسطے منگسا کہ اللہ تیرا وعدہ ہا جیرا کچھ منگسے میں دے سا آج میں محمد منگدہ میری امت کو شفاعت عطا فرما نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی علماء اہل سنت زندہ باد اے حضور علیہ السلام دی محبت شفقت دیکھو حضور فرمایا ہر چیز برداشت کی تھی پر وہ دعا نہیں منگی وہ دعا میں تدا منگسا جنہاں میری امت تے اوکھی ہو سی وہ دعا منگسا کہ اللہ میری امت کو شفاعت عطا فرما اے حضور علیہ السلام دی محبت دیکھو قرآن پاک دی ایک آیت شان نزول ہے حضور علیہ السلام ملکے دے گلیاج آپ گزر دے پیان ابو جہل لانتی مردود سکا حضور علیہ السلام دا چاچا پر دین اسلام دے نہیں آیا جیر ویلے نہ گھنی دے ہر نہ گھنڑا لاتے جو اللہ دی لعنت ہوئے دین دی مخالفت کی تو دین دے خلاف کھڑا تھیا جنہیں چاچے حضور علیہ السلام دا کلمہ پڑھیا دین اسلام دے آگے آج بھی اوہد پہاڑ دے ونجو حضور دے چاچے دی خوشبو آندی ہے جنہ کو اللہ پاک نے اوہد پہاڑ دی زیارت نصیب فرمائیے اوہد پہاڑ ہوتے ایک حضور دے چاچے دی مزار سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضور نے فرمایا جبلن اوہدن یحبنا ونحبہو اے میری اوہد پہاڑ نال محبت ہے مدینے جو کھاڑ سے دیکھ سو اوہد پہاڑ سامنے نظر سی اوہد پہاڑ دے کھاڑ کے دیکھ سو مدینہ سامنے نظر سی اے چاچے بھتریجے دی محبت ہے اتو کھاڑ دے دیکھ سو چاچے نظر سی چاچے کو لو کھاڑ دے دیکھ سو تو بھتریجہ نظر سی اے جنہ دین اسلام کو قبول کیتا رسول اللہ دی شریعت تے آگے دین پڑھ کیتا تسلیم کر کیتا کلمہ پڑھ کیتا اللہ رب العزت نے مقام و مرتبہ اتنا عطا فرمایا کہ جیر ویلے نہ گھنی دے عاشقان دے محبت کو لو سیر جھونک ویندن کہ اللہ حضور دے نہ دو چاچے دے اپنی رحمت تا نزول فرما دے اے مخالفت کریں دے رہ گے حضور علیہ السلام دی مکہ دی گلی دے وچو جیر ویلے غزر تھیا حضور دا ابو جہال لانتی کھڑا آدھے کہ پہلے لوگاں دے سا ذکر سنیں جیرے نبی زمین دے تشریف گھننا ہے توجہ کرے سو وہ اہم سوال کیتا انہیں حضور دی بارگاہ کہ جتنے نبی تشریف گھننا ہے انہیں دے ذکر پڑھو جیرے ویلے قومہ گال نہ منی نہ فرمانی کی تھی اللہ آسمان دو عذاب دا نزول فرما چھوڑیا اسا اتنا عرصہ تھی
تھی کہ تیری مخالفت کرنے ہیں تیرا کلمہ نہیں سے پڑھ دے تے کو تکلیفہ دین دے ہیں ساڑھے ہوتے تا آج تک کوئی عذاب نہیں آیا اے اولانتی سوال کھڑا کریں دے کہ قوم نوح قوم موسیٰ اے حال دیکھ گنو جنہ جنہ ہی اپنے نبیاں دے نافرمانیاں کی تن اللہ غرق کر چھوڑے اسا تیری نافرمانی کریں دے اللہ سا کو غرق کیوں نہیں کریں دا اے اگال کیتی ہن توجہ کرے سو حضور علیہ السلام خاموش تھے جو بدبخت ایسی گال کیتی ہے میں کوئی دی گال دا کیا جواب دے ماں اللہ رب العزت نے حضور دی خاموشی دے قرآن دی آیت تا نزول فرما چھوڑیا یار قرآن دے نا دے اللہ چا سبحان اللہ اے اللہ تا نا گرمی اچھ بیٹھے ہوئے اللہ تا نا گنسو اللہ سینے اچھ ٹھنڈ پا دے سی اللہ چا سبحان اللہ ان سوال کی تاکہ ساڑھے ہوتے عذاب کیوں نہیں آندا حضور خاموشی اختیار کی تھی اللہ رب العزت نے قرآن دی آیت تا نزول فرمایا اللہ رب العزت نے ارشاد فرمایا ما قان اللہ لیعذبہم انت فیہم محبوب اے عذاب منگ دن جو بیٹی شان دے لائق کہنی مکہ دی سرزمین دے میرا یار آمنہ دلال رحمت اللہ العالمین نبی بھی موجود ہوئے میں عذاب رے لے مولا اے عذاب منگ دن حضور علیہ السلام نے اللہ رب العزت نے ارشاد فرمایا حبیب اے میری شان دے لائق کہنی تے کو رحمت اللہ العالمین دا چولا پوا دے زمین دے بھیجا وہ مکہ جو تو ہی موجود ہوئے رب عذاب رے لے اور فرمایا اے قرآن دا لفظ ہے ما کان اللہ لیعذبہم اے مضارع دا سیگا ہے اللہ پاک نے اعلان فرما دیتا مضارع دا تعلق ہوندے حال نال بھی استقبال نال بھی اللہ فرمایا جب تک انہاں دے دل اچ انہاں دے روح اچ انہاں دے قلب اچ انہاں دے سینے اچ انہاں دے دماغ اچ مدینے والیا تو موجود ہے میں رب دا وعدہ ہی نہ کو عذاب کہنا دے ما کان اللہ لیعذبہم انت فیہم محبوب تو بھی موجود ہوئے رب عذاب دے دے رب دی شان دے لے کی کہتے کو رحمت اللہ العالمین بڑھا کے بھیجے وال تو بھی موجود ہوئے اللہ زمین ہوتے اپنا عذاب بھیج دے اے حضور علیہ السلام دی شان بیان فرمائی اور لفظ ارشاد فرمایا کہ اللہ تا وعدہ ہے جن دے دل مدینے والے دی محبت ہو سی نہ اللہ کو دنیا چ عذاب دے سی نہ قبر چ دے سی نہ حشر چ دے سی محبت رسول دا صدقہ اور اے سرکار علیہ السلام دی اے محبت الفت بزرگاں نے لکھے کہ ایک بندہ ہا وہ اندھارے کو ڈرتا ہا توجہ نال سماعت فرمے سو اندھارے کو ڈرتا ہا انہیں دیوا بلدہ پہ دے یکدم دیوا بوجھ ونجیا چیخا مریندا دھاڑی مریندا جو میں کو اندھارے کو ڈر لگ دے ایک باری کہیں کو سنیو کہ یار تو دنیا والے اندھارے کو ڈر دے کداں تے قبر والے اندھارے تے باری سوچے دنیا تا تو چیخ دے ماں سینے نہ اللہ گندیے پیو سینے نہ اللہ گندے تے کو سہارا تے حوصلہ دیں دن تائیں کنا قبر دے بارے ہی سوچے جنہوں لے تو قبر ہے جو ویسے قبر ہے تا اندھارا ہو سی تو قبر ہے کیا من کرے سے انہیں سوچنا آپ سارے کو چاہیے دے جو آپ قبر ہے جو ویسوں قبر ہے تا اندھارا ہو سی قبر والے اندھارے دے بارے آپ کیا سوچے لائٹ نہ ہوئے آپ یو پی ایس بتی انتظام کر کے رکھیں دیں جو میں رات اندھارا جو تھی وے آپ بتی بال گندو سا کو پریشانی کوئی نہ تھی وے قبر جدہ اندھارا ہو سی آپ قبر والے اندھارے دے بارے ہی سوچے کہ کہنا اللہ بڑا پریشان رہندا اللہ دے ولی کول گیا ان کو اپنا ماجرہ دسیوس انہوں نے فرمایا اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمائے جن دے دل وچ محبت مدینے والے دی ہو سی اللہ کو عذاب کہنا دے سی دیکھو گال بھئی دساں حضور علیہ السلام دی ولادت کو پہلے زمین دے کفر دا اندھیرا ہی اندھیرا